اور 10,000 روپیہ ماہانہ اس بچے دے والد جو ہے، انہاں نوں اوہ سیلری دے طور تے ملدے رہن گے۔ اور ایہہ تے سنگیو ہوئی دنیا، اصل برکت تاں دین ہے نا۔ مطمع نظر ایہہ تے دین ہے اللہ دا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایہہ تے سرکار دے مبارک اور مقدس دین دی برکت ہے کہ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلاماں اگے دنیا وی حاضر ہو جاندی ہے، دین دے کے مڑ انہاں کول ہو جاندا ہے۔ خدا تعالیٰ دے احسان نال اللہ پاک غلامانِ مصطفیٰ نوں جزائے خیر اور اجر عظیم عطا فرمائے۔ سو میں عرض کر رہیا ساں کہ انہاں تکیا نہیں ہووے گا، لیکن حضور نال محبت کردے ہون گے۔ تے جدوں محبت اپنی انتہا نوں پہنچ جاندی ہے نا، اور اوہ اک مقام حاصل کر لیندی ہے محبت، تو پھر تکن تکان والیاں گلاں مک جاندیاں نیں۔ سبحان اللہ۔ مڑ عاشق جس ویلے نظر بند کرے، اوہنوں یار دے دیدار ہوندے نیں۔ بس بندہ اوہ مطلوبہ منزل عشق دے اندر پا لوے، اوہ اس مطلوبہ منزل تے، مقصد تے، مقام تے پہنچ جائے کہ اس دا ایہہ مقام ہو جائے کہ دل کے آئینے میں ہے تصویرِ یار۔